نعرہ غوثیہ، نعرہ تحقیق، انجمن غلامان مصطفیٰ، آستانہ عالیہ بوڑےوال شریف، آستانہ عالیہ قادریہ کمال پور شریف، آستانہ عالیہ قادریہ کمال پور شریف۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی افضل الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمامی احباب درود شریف پڑھیے صلاۃ والسلام علیکہ یا رسول اللہ سارے محبت نہ پڑھیے بآواز بلند پڑھیے اسٹیج والے بھی پڑھ لو سارے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلک وصحابک یا نور اللہ ماشاءاللہ جتنا زیادہ اجتماع ہے آواز بالکل تہاڈی مدھم ہے جدوں بھی درود پاک پڑھو یہ عقیدہ تے ایمان رکھ کے پڑھیا کرو کہ اسی ایتھے بیٹھ کے درود شریف پڑھ رہے ہیں تو ساڈے کریم آقا علیہ السلام گنبد خضرا شریف وچ بیٹھ کے ساڈا درود پاک سن بھی رہے نے سانو ویکھدے بھی پے نے ایدے تے ہن دلیلاں دین دی ضرورت نہیں کہ آپ آواز کیویں سن رہے نے اسی کیویں آواز پہنچا رہے ہیں یہ مسئلہ تے ساڈی سائنس نے بڑی چھیتی طریقے نال حل کر دیتا ہے ایڈا کو کنیکشن ہے موبائل دا چھوٹا جا موبائل ہوندا ہے ایتھے بیٹھ کے نمبر ملائیے ساڈا بھرا کوئی امریکہ چ بیٹھا ہوئے افریقہ چ بیٹھا ہوئے مکے وچ بیٹھا ہوئے مدینے چ بیٹھا ہوئے صرف نمبر صحیح ہوئے سبحان اللہ آکھنا ہوندا زبانی تے ایک واری آکھو حضرات نمبر ملائی دا ہے تے نمبر ٹھیک ہوئے صرف شرط ہوئے نمبر ٹھیک ہوئے ٹھیک چند سیکنڈ تو بعد نمبر ملا کے یس کر کے کانوں لا لو چند سیکنڈ تو بعد اگوں آواز ہوندی ہے السلام علیکم صرف گل ہے نمبر ملان دی جدا نمبر مل جائے او دا رابطہ ہو جاندہ ہے نمبر صحیح ہوئے صحیح نمبر مل جائے تے رابطہ ہو جاندہ ہے
تے جنہ دا نمبر ہی نہ ملے جدا نمبر ہی کٹیا ہوئے کنیکشن ہی نہ ہوئے او دا رابطہ کتھوں ہونا ہے نمبر یاد رکھو الصلاۃ والسلام علیکہ یا ہون پڑھو ذرا نالے سجے کھبے دیکھو کوئی کنیکشن کٹے والا تے نہیں بیٹھا السلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ و اصحابکہ یا نور اللہ اے زمین کربلا تیرے نصیبانو سلام اے زمین کربلا تیرے نصیبان تھوڑا جا مل کے نال پڑھ لو اے زمین کربلا تیرے نصیباں اے زمین کربلا تیرے نصیباں نو سلام تیرے اتے ستے ہویا سبنا شہیدانو سلام تیرے اتے ستے ہویا سبنا شہیدانو سلام اے زمین کربلا اے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے اتے ستے ہویا سبنا شہیدان اور جس دن زینب نے اپنے بچھڑے پیرا لباجا سن ماریاں اوس اتھرو ڈول دی شام شہیدانو سلام اوس اتھرو ڈول دی شام شہیدانو سلام اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر
درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی قدر واجب الاحترام مشائخ عظام علماء اکرام نعت خوانان شیریں لسان معزز و محترم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات، آج دا عظیم الشان پروگرام جس دے اندر میں اور تسی سب حاضر ہاں، دعا ہے کہ اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دامن کرم دا صدقہ میری اور تواڈی اس حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ حضرات گرامی، بغیر کسی لمبی چوڑی تمہید دے قرآن پاک دے چند الفاظ تواڈے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ، عام فہم تے سادے جرانگے تے جٹکے جرانگے ترجمہ ہوئے۔ اللہ فرماندا ہے او لوگ جڑے اپنی جانا میری راہ وچ دے چھڑن انہاں نو مردہ نہ کہیا جائے۔ اللہ اچھی آواز نہ جواب دیو نعرے دا یار، اور اچھی آواز نہ زندہ باد۔ اللہ کریم نے ارشاد فرمایا او لوگ جڑے اپنی جان میری راہ وچ دے چھڑن انہاں نو مردہ، سارے بولیے ذرا، انہاں نو مردہ نہ کہنا۔ یا اللہ او کی نے فرمایا بل احیاء اوٹ زندہ نے، کی نے بھائی جڑے زندہ بیٹھے او بولو کی نے؟ ہجے آواز کٹ آندی پئی ہے، کوئی رولا تے نہیں وچ، سارے بولو کی نے؟ یا اللہ کیویں تے زندہ نے؟ فرمایا وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ، او تے زندہ نے پر تانوں انہاں شعور نہیں کہ تسی انہاں دی زندگی سمجھ سکو۔ توجہ طلبات، شہید جن نے صرف اپنی ایک جان او دی راہ وچ دتی او وے زندہ۔ توجہ ہے؟ ایک باری ذرا ایڈوانس اچھی ساری سبحان اللہ کو میں پتہ لگے جاگ دے پہ ہو۔ شہید ہوئے جن نے صرف اپنی جان دیتی، ایک جان دیتی ہے، کلی جان دیتی ہے، اللہ فرماندہ ہے زندہ ہے۔ سجنا جڑا ایک جان دے وے او زندہ ہے، تے جڑا سب کچھ دے وے، جڑا صرف ایک جان دے وے او زندہ ہے، تے جڑا سب کچھ دے وے، ہن سب کچھ کی دے وے؟ میں قرآن پڑھنا تسی اچھی ساری سبحان اللہ کہو۔ اللہ کریم نے ارشاد فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے بلیل دیا دلپا والے سونیا درا لب کھول دے، مٹھا مٹھا بول دے، سونیا درا لب کھول دے، مٹھا مٹھا بول دے، تے کہہ چھڑ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ محبوب کہہ چھڑو ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے محبوب کہہ چھڑو میری نماز، میری قربانی، میری زندگی، میرا دنیا تو چلے جانا سب کچھ او دے واسطے وے۔ او سجنا جڑا ایک جان دے وے او تے زندہ ہے، جڑا سب کچھ دے چھڑے او مردہ کیویں ہو سکدا؟ جڑا صرف ایک جان دے وے او تے زندہ ہے، تے جڑا سب کچھ دے چھڑے او زندہ کیوں نہیں ہو سکدا؟ نالے دوسری بات ہے سرکار دا کلمہ پڑھن دی وجہ تو اے مقام پہ لب دا شہید نو، تے جدا کلمہ پڑھن والا زندہ ہے او کلمے والا آپ مردہ ہو سکدا ہے؟
جڑے آندے نا مر گیا مر کے مٹی چ مل گیا وہ صحیح آندے نے انہاں دا کوئی نبی ہوئے گا جڑا مر کے مٹی چ مل گیا ہے ساڈے نبی تے کل بھی زندہ سن ساڈے نبی اج بھی زندہ نے میرے کریم آقا علیہ السلام دا فرمان ہے مینوں رکا ملیا بعد میں خطبے دی آیت پڑھ لی سی خطبے جڑی آیت پڑھی دی پڑھ لی سی تو میں نے رکا ملیا بھی شان مصطفیٰ بیان کرنی ہے آج میں انشاءاللہ واقعہ کربلا چی دسنا کہ میرے آقا دی شان کی ہے ہاں واقعہ کربلا وچی شہید سرکار دی وجہ تو اتنی عظمتہ لے جائے جدہ کلمہ پڑھنے والا انہوں ایڈی شان ملی ہے تو جدہ کلمہ پڑھ دے جے غلام زندہ ہے تو دا آقا بھی سارے بولو جوڑے من دے ہو میری گل نہیں ایک گل میرے آقا دیئے تو آٹی سبحان اللہ ایک بھی ٹک کے نہیں آندے پہ تو سی آجائے ایک گل میری نہیں ایک گل میرے کریم آقا علیہ السلام لیے حدیث نہ ہوئے تے ذمہ دار میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ میرے تے کثرت نہ درود پڑھیا کرو تو آجا درود میں سننا وا میری بارگاہ وچ پیش کیتا جاندہ ہے عرض کی تھی مادہ دیکھا جل والے ہو سونی ہو جدوں تسی دنیا تو پردہ کر جاؤ گے جدوں قبر ٹر جاؤ گے فرمایا ہاں عرض کیتی سونیا جدوں تھوڑا جسم قبر دے وچ ٹر جائے گا ادوں بھی صحابی دی نظر بڑی دور تک ویکھدی سی پئی صحابی نو پتہ سی قیامت دے قریب کچھ ایسیاں جانور چیزاں بھی آنیاں نے جنہاں نے آکھنا نبی مر کے مٹی چ مل گیا ہے صحابیاں نے او مسئلے 1450 سال پہلے ہی حل کروا چھڑے عرض کیتی سونیا جدوں تسی قبر وچ ٹر جاؤ گے ادوں بھی میری سرکار نے صحابی والوں ویکھ کے فرمایا غلام میرے میں تیرے دل دی گل بھی سمجھ لئی ہے سونیا کی فرمایا تیرا خیال ہے شاید میں جدوں دنیا تو ٹر جاواں گا قبر وچ جاواں گا میرا جسم مٹی چ مل جائے گا فرمایا سن لے ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق فرمایا سن لے بے شک اللہ نے مٹی اتے حرام کر چھڑیا ہے اے مٹی نبی دا جسم کھائی نہیں سکتی اللہ دا نبی قبر چ زندہ ہوندا ہے فنبی اللہ مردہ میری سرکار نے فرمایا ان اللہ حرم فرمایا بے شک اللہ تعالیٰ نے حرام کر چھڑیا علی الارض مٹی دے ہوتے ان تاکل اجساد الانبیاء کہ اللہ نے مٹی ہوتے حرام کر چھڑیا کہ مٹی نبی دا جسم کھاوے اللہ نے ایک چیز حرام کر چھڑیا مٹی دے ہوتے فنبی اللہ حی یرزق فرمایا اللہ دے جڑے نبی ہوندے نے او زندہ ہوندے نے اللہ دے نبی زندہ ہوندے نے بس ایسی حدیث دی تشریح ہے میرے اعلیٰ حضرت مجدد دین و ملت کشتہ عشق رسالت فنا فی الرسول گدائے اولاد بطول سید المناظرین سید المتکلمین مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ نے کی تھی آپ نے فرمایا سونیا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ ماشاءاللہ بڑے سونے لگ دیا ذکر کر دیا تو
تو زندہ ہے واللہ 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 میری چشم عالم سے چھپ جانے والے میری چشم عالم او میرے آقا دی تے شان بڑی اچھی ہے میرے آقا دی شان تے بڑی اچھی اے پاک پتن شریف کی بولو بولو پاک پتن شریف جتھے بابا فرید الدین مسعود گنجے شکر دا روزہ ہے بابا صاحب دے مدار تو تھوڑے جا فاصلے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی دا روزہ ہے حضرت عزیز مکی رضی اللہ کو تعالی عنہ نبی کریم علیہ السلام نے صحابی نے اونا دی قبر دے ہوتے آلہ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ کی تعالی لے آپ دے مرید خات حضرت میاں رحمت علی صاحب نقشبندی کھنگ شریف ضلع قصور دے رہن والے کھنگ شریف دا تاجدار میاں رحمت علی صاحب رحمت اللہ لے آپ اپنے تقریباً 80 بیلیاں نو نال لے کے جدوں پاک پتن شریف گئے حضرت بابا فرید دی قبر دے سلام عرض کیتا سلام کرنے تو بعد آپ اپنے غلامہ نو نال لے کے حضرت عزیز مکی دی جدوں قبر تے پہنچے تے آپ نے اپنے بیلیاں نو فرمایا او سارے بننے ٹر جاؤ اندر کسے بھی نہیں رہنا سارے بان ٹر جاؤ پاک پتن دے علاقے دا ایک بندہ او نہ مڑیا او بھی اندر آ گیا آپ آ کے حضرت عزیز مکی دے منہ والے پاسے ادب دے نال بہ گئے تے مراقبہ کیتا تے مراقبے دے وچ سلام کیتا ادھر حضرت میاں رحمت علی نقشبندی رحمت اللہ علیہ آپ نے جدو مراقبے دے اندر حضرت عزیز مکی نو سلام کیتا کہندے نے اوسے ٹائم نبی دے صحابی نے اپنا ہاتھ ہی قبر چوں بننے کر چھڑیا حضرت عزیز مکی رحمت رضی اللہ کو تعالی عنہ اپنے اپنا ہاتھ قبر چوں باہر کر دیتا او جڑا بیلی سی پاک پتن دے رہن والا ویکھ کے آندا میاں جی اے کی ہے اے میاں جی اے کی ہے فرمایا خاصاں دی گل آما آگے نہیں مناسب کرنی تے مٹھی کھیر پکا محمد کتیاں آگے ترنی چپ وہ چپ نہ کر سکیا بننے نکلیا آندہ یو میاں صاحب آمنی جے تے میاں رحمت علی نے انج ویکھیا فرمایا تینوں اگے بھی ڈکیا ہے نہیں بولنا بس کہن دی دیر ہے او بندے تو ساری زندگی بولیا ہی نہیں گیا مریداد کی تھی حضور دسو ہویا کیے دسو تے صحیح آپ نے فرمایا کچھ نہیں ہویا او بندہ جڑا کول بیٹھا سی اشاریاں نال دس دے آندا میں اپنی اکھاں نال ویکھیا جدوں میاں رحمت علی رحمت اللہ علیہ آپ نے جدوں سلام عرض کیتا حضرت عزیز مکی رضی اللہ تعالی عنہ آپ نے اپنا ہاتھ قبر چوں باہر کڈ دیتا تے مرید عرض کیتی حضور اے کیے او فرمایا او بیلیو دسنا چاندہ وا او نبیاں دے امام دی تے شان بڑی اونچی ہے او جنہ نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے انہاں دے وصال تو بعد انہاں دی قبر تے جا کے سلام کریے او یو بھی سلام دا جواب بھی دیندے نے ہاتھ بھی بننے کر چھڑ دے جس نبی دے غلام زندہ نے
ہاں ہاں اس نبی دے غلام زندہ نے، انہاں دا آقا نہیں زندہ۔ پھر میرے نال پڑھ، تو زندہ ہے واللہ، ایک وعدو کے سینے دا ٹل لا کے پڑھ، تو زندہ ہے، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے، میری چشم عالم۔ اللہ کریم نے فرمایا جڑے لوگ اپنی جان میرے رستے وچ پیش کر چھڈن، انہاں نوں مردہ نہ آکھیا جے۔ یا اللہ یقین نے فرمایا بل احیاء، فرمایا وہ تو زندہ نے، وہ زندہ نے، ولیکن لا تشعرون، مگر تانوں شعور نہیں کہ تسی انہاں دی زندگی نو سمجھ سکو۔ حضرات گرامی، شہید بھی زندہ تے شہیدان دے آقا امام الانبیاء بھی، سارے بولو امام الانبیاء بھی۔ ایک بات تھے اور عرض کر کے پھر میں شہیدان دے امام دی گل کراں۔ مروان مدینے دا گورنر ہے، ایک بندہ مدینے دیا گلیاں ٹردیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روضہ مقدس تے آیا، سرکار دی قبر مقدس دے کول بیٹھ کے نہ سر جھکایا ہے، اکھاں چوں آنسو پہ نچھاور کردا ہے، رو رہا ہے۔ مروان ٹردیاں مدینے دیا گلیاں سرکار دے روضے کول آیا تے ویکھیا ایک بندہ بیٹھ کے نا سرکار دی قبر کول تے رون ڈیا، کچھ گلاں کرن ڈیا ہے، تے مروان نے آ کے ایتھوں انج پھڑیا، پھاڑ کے انج کھچیا تے آندا اوئے اے کی کرن ڈیا ہے؟ یعنی پتہ لگیا وہی سرکار دے روزے تے جا کے بہن والے نو کچھ عرض کرنا والے نو ڈکن والا ٹولا نواں نہیں۔ یہ تو ہی پتہ لگا بھی جان والے بھی پرانے نے تے ڈکن والے بھی پرانے نے، جان والے بھی پرانے نے، عاشق مڑ دے تے نہیں نا، لاکھ دھماکے کر ویکھ لے انہوں نے، پر غلام آکھیا آنی تے ہے ہی ایک دن، تے جے داتا دے بوئے تے آندی تے آ جائے۔ غلام بیٹھا ہے، مروان نے آ کے اتھوں پھڑیا کھچیا، آدھا ایک ہی کرنا ہے۔ اس غلام نے انج کر کے نظر چکی، مروان دیا نظرہ دے وچ جدو نظرہ پائیاں، مروان نے جدو اس بندے والوں تکیا جڑا سرکار دی قبر مقدس دے کول بہ کے آنسو پیا بہاندا سی، جدو نظرہ ملیاں، مروان نے جدو او دے والوں ویکھیا تے ویکھ کے مروان دیاں لتاں کمبن لگ پیاں، کیونکہ سرکار دی قبر مقدس دے کول بہن والا تیری میری دنیا دا عام بندہ نہیں سی، بلکہ اے اوے جدے گھر دی اندر تیرے تے میرے آقا 7 مہینے کھانا کھاندے رہے۔ میزبان مصطفیٰ حضرت ابو ایوب انصاری رضی اللہ کو تعالی عنہ سرکار کی قبر تے بیٹھے تے مروان ہوئی جی آواز کر کے دوجی باری آندا ایک ہی کرنی ہے، سن صحابی دا جملہ تے عقیدہ اور رکھ جڑا عقیدہ نبی کریم نے صحابہ دا عقیدہ، اج ہر ایرے گہرے نتھو خیرے دی گل سن کے پیچھے نہ ٹر پویا کر۔ اللہ کہندا مننا ہی تے انج من، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ فرماتا ہے مننا ہی تے انج من جویں نبی دے یاراں نے مننے ہوئے۔ ابو ایوب انصاری نے فرمایا سونا مروان پوچھن دیا ہے ایک کی کرنا ہے، فرمایا سن لے جئت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولم آت الحجر، فرمایا سونا مروان اوے سن لے مروان میں کسے پتھر کل نہیں آیا، میں زندہ نبی کل آیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق،
اہل سنت پھر میں کیوں نہ آکھاں تو زندہ ہے واللہ میلے کہہ دینا پڑھ لے تو زندہ ہے واللہ خدا دی قسم یا گوڑے تواڈے نال آئے نے تے نال ہی جان گے ایتھے نہیں رہندے تے بعض بندے تے ڈر دے نہیں بول دے بھی جے اونچی بولیا تے ہو سکتا ہے ہارٹ اٹیک نہ ہو جائے ویسے مینوں بھی کوئی 14-15 سال ہو گئے نا تقریراں کردیاں میں اج تک نہیں ویکھیا کہ کوئی بندہ سبحان اللہ کہندا مر گیا ہوئے یا کوئی شیر پھڑدا مر گیا ہوئے انشاءاللہ نہ مریا تے نہ مر لگا جے مر بھی گیا تے شہید ہی ہوئے گا میلے کہہ دے پڑھ لے تو زندہ ہے واللہ نالے پڑھو نالے سجے کھبے دھیان مارو کیڑا مندا تے کیڑا نہیں پیا مندا نالے کیمرہ بھی ادھر وجے پتہ لگے کیڑا منن والا ہے تو زندہ ہے واللہ لا تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والے میری چشم عالم اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وہ لوگ جڑے میری راہ وچ اپنی جان دے چھڑن انہاں نو مردہ سارے بولو انہاں نو مردہ یا اللہ کی نے فرمایا بل احیاء تے زندہ نے ولیکن لا تشعرون مگر تسی انہاں دی زندگی نو سمجھ دے نہیں ہو حضرات گرامی شہید زندہ ہے شہید کی ہے سارے بولیے شہید میرے تو پہلے حضرت مولانا علامہ قاری افضال احمد نقشبندی صاحب وہ واقع کربلا غالباً بیان کر گئے میں ان کربلا تو تھوڑا جا آگے ٹھوڑا کربلا تک تو بیان کر گئے ہون میں دساں میں شہید زندہ کیویں میں میرے امام جو کربلا میں شہید ہوئے کہ آپ نے دسیا بھی شہید اینج زندہ ہوں دے جے اینج شہید زندہ ہے موڑ سنن دا کربلا دا جو دا مارکا ہو گیا میدان کربلا اندر لڑائی ہوئی رات دا ٹائم ہویا البدایہ والنہایہ دے اندر ابو الفدا اماد الدین ابن کثیر نے لکھیا رات دا ٹائم ہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا مولا علی دی بیٹی امام حسین دی پین کربلا دے میدان اچھ کھلوتیاں لاشاں دے قریب کھڑیاں ہو کے نا آپ نے انج کر کے منہ کیتا مدینہ طیبہ والا ہاں کربلا وچ کھلو کے منہ مدینہ طیبہ وال کر کے اپنے نانے نو آواز ماری ہائے ہائے آ جاندے نے تسی ایتھے پہ کہ واجہ مار دے ہو کدی آندے ہو ہوائے میرا پیغام لے جائیں تے ہوا ٹر جاندی ہے او جے کسی اور پاسے ٹر جائے میں کہ ہوا بھی پہچان دیئے آواز کی دیئے ہاں ہوا بھی سمجھدار ہے کوئی بے وقوف نہیں ہے نہ دی طرح وہ بھی ویکھ دیئے کہ عقیدت والا ہے او دی پہنچ جاندی ہے بلکہ دل والا تے اور اگے لنگ گیا عشق والے دے آندہ عشق نبی میں آہ کہاں بے اثر گئی عشق نبی میں آہ کہاں بے اثر گئی تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی نبی کریم علیہ السلام دی نواسی سیدہ زینب رضی اللہ کو تعالی عنہ کربلا دے میدان دے وچ کھڑے آئے ہو کے منہ کیتا مدینہ طیبہ والا تے پکار کے کہنیاں نے یا محمد ابو الفدا اماد الدین ابن کثیر دا جملہ آندے نے نبی کریم علیہ السلام نو آواز دیتی یا
محمد علماء جان دینے جدوں یا محمد اس تو بعد الف ہا آ جائے ایدہ مانا کی بندہ ایدہ مانا اے بندہ شاہ کونین جلدی سے آنا شاہ کونین جلدی سے آنا کالی کملی میں ہم کو چھپانا اے شان مصطفیٰ اے مقام مصطفیٰ کہ نبی کریم دی نواسی کربلا وچ بھی کھلو کے انہوں پتہ ہے اسی اپنے نانے نو آواز مارنے ساڈا نانا آواز تے سن بھی لیندا آدھیاں نے شاہ کونین جلدی سے آنا شاہ کونین مل کے ذرا پڑھ لو شاہ کونین جلدی سے آنا کالی کملی میں ہم کو چھپانا شاہ کونین ایتھے ایک مسئلہ بھی تے سن لو بعض بندے اعتراض کرتے ہیں لو دسو تسی آندے ہو نبی پاک مدد کر دینے او مشکل کشا نے حاجت روا نے او جے نبی مشکل کشا نے حاجت روا نے علی مشکل کشا نے تے کربلا وچ تے اپنے پتر تے پوترے دوترے دی مدد کرن آئے نہیں تہاڈی کتھوں کرن گے اے اکثریت نال سوال کردے نے بھابی دیوبندی تسی آندے ہو مددگار نے مشکل کشا او انہاں اوتھے تے کیتی نہیں تہاڈی کیویں کرن توجہ رکھنا منڈے دا پیپر ہووے انگلش دا ہووے اوکھا تے پتر کہے ابا جی اج پیپر بڑا ڈاڈا ہے اوکھا ہے تے کدی سیانے پیو نے اے آکھے اچھا دفعہ مار پنا رہن دے جو اوکھا تو جا ہی نہ او جاگ دے ہو کہ سو گیا ہو کدی سیانے پیو نے آکھے اور رہن دے پتر رہن دے اج نہ جا نہیں جڑا سیانا پیو ہوئے گا نا آگا پتر تیاری کیتی ہے تیاری کیتی ہے ابا جی کیتی ہے پتر پھر فکر والی گل ہی کوئی نہیں جا میریاں دعاواں تیرے نال نے سجنا کربلا دے میدان دی اندر پیپر بڑا اوکھا سی ہائے ہائے کر کے تقریر کرن دا میں آدھی نہیں تے نہ مینوں آوندی ہے میں تے عظمت بیان کرنا ٹٹ کے محبت نہ ذرا بول ایک باری سبحان اللہ کربلا دے میدان دی اندر پیپر بڑا اوکھا سی نواسہ رسول امام حسین نو میری سرکار علیہ السلام نے اس پیپر وچوں کڈیا نہیں مولا علی نے پیپر وچوں اٹھایا نہیں بلکہ میرے سرکار نے پیپر ول ٹور کے دعا کیتی سی اللہم آتی الحسین صبرا و اجرا عرض کیتی سی مولا میرے پتر تے امتحان بڑا ڈاڈا ہے یا اللہ میرے پتر حسین نو صبر بھی دیوی اودا اجر بھی دیوی سیدہ زینب رضی اللہ کو تعالی عنہ آپ نے عرض کی تھی سونیا فرشتے تھوڑے تے سلام پڑھ دینے تھوڑا حسین کربلا دی سرزمین تے لیٹیاں ہوئے جدوں قافلہ ٹرن لگا یزیدیاں نے امام زین العابدین دے ہتھاں دی اندر ہاتھ کڑیاں پا دتیاں پیراں وچ بیڑیاں گلے دی اندر توق تے زنجیرہ جدوں پائے کہ لے کے ٹرے واقعہ کربلا تو بعد امام اصفہانی دینے کربلا دے واقعہ تو بھی بعد ایک دفعہ امام زین العابدین نو کڑیاں بھی لگیاں بیڑیاں بھی پئیاں گلے دے اندر توق تے زنجیراں امام زہری رحمت اللہ علیہ آپ آئے ویکھ کے رو پے امام زین العابدین نے کیا زوری کی گلی عرض کی تھی حضور میں تھوڑا غلام تسی میرے آقا ہو میں ویکھن دیا تھانوں کڑیاں لگیاں نے بیڑیاں پئیاں نے گلے چ توق تے زنجیراں نے حضور میں تے چاندہ ایسا
اے توق تے زنجیراں مینوں پیاں ہوندیاں اے کڑیاں بھی میرے جسم تے ہوندیاں اے بیڑیاں بھی میرے جسم تے ہوندیاں امام زین العابدین ویکھ کے مسکرائے فرمایا زوری بس اینی کوئی گل ویکھ کے پریشان ہو گیا فرمایا زوری بس اینی جی گل ویکھ کے پریشان ہو گئے حضور اے تھوڑی گل نہیں اے تے بڑی بڑی گل ہے آپ نے فرمایا زوری جے آنکھیں اسی ایتھے ہی لا چھڑنے ہائے ہائے فرمایا جے آنکھیں اسی ایتھے ہی لا چھڑنے امام زوری نے انج کر کے ہاتھ بننے حضور کیویں آپ نے انج کر کے ویکھیا کڑیاں والوں امام زین العابدین نے کڑیاں والوں تکیا کڑیاں ٹٹ کے زمین تے جا پئیاں بیڑیاں والوں ویکھیا بیڑیاں بھی ٹٹ کے زمین تے جا پئیاں توق تے زنجیراں والوں تکیا توق تے زنجیراں بھی ٹٹ کے زمین تے ڈگ پئیاں امام زوری نے ہاتھ بن لے حضور گل میری سمجھ چ نہیں آئی فرمایا زوری کی چیز سمجھ نہیں آئی حضور گل اے سمجھ چ نہیں آئی کہ آج تروڑ لیاں جے کل کربلا تو لے کے کوفے تو لے کے دمشق دیاں گلیاں تک گئے ہو حضور آج توڑیاں جے کل کیوں نہیں ساجے توڑیاں فرمایا زوری گل وے ایتھے تیری تے میری گل اوتھے میری تے میرے رب دی گل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق علماء اہل سنت فرمایا زوری ایتھے تیری تے میری گل ایتھے تیری تے میری گل اوتھے میری تے میرے عارفاں دے سلطان نے قلم چکیا عارفاں دے سلطان نے قلم چکیا آپ فرماندے نے جیوں دے آئی اے مر رے نہ ہوئے تے پھر بھیس فقیراں اے رئیے جے کوئی سٹے اے گدڑ کوڑا پھر وانگ اروڑی اے سیئے جے کوئی دیوے اے گال علماء پھر یار دے پاروں اے سیئے اور قادر دے ہاتھ ڈور اساڑی میرا مرشد باہو پھر جو رکھے تیوں رئیے فرمایا زہری اللہ اکبر زندہ فرمایا زہری ایتھے تیری تے میری گل سی اوتھے میری تے میرے مالک دی گل سی امام زین العابدین نو کڑیاں بیڑیاں ہتھ کڑیاں لگیاں لے کے جا رہے ہیں جاگ دے ہونا پہ ہن سننا قافلہ چل دے چل دیاں ایک مقام تے جا کے قافلہ رکیا قریب کچھ کچے مکان نے اونا مکانہ دے وچوں ایک بڑی جی مائی نکلی ٹردیاں قریب آئی آ کے پوچھ دیو قافلے والے ہو تواڈے وچ کوئی حکیم ہے وے تواڈے وچ کوئی حکیم ہے چپ تھوڑی جی مائی اگے ٹری
پھر پوچھ دیو کافلی والے تواڈے کول کوئی حکیم ہے؟ پھر چپ مائی ٹردیاں ٹردیاں امام زین العابدین دے سامنے آ گئی امام زین العابدین دے سامنے آئی آ کے کہندی ہے اوے قافلے والےو تواڈے وچ کوئی حکیم ہے وے قافلے والے تے چپ نے امام زین العابدین انج کر کے دھیان تھلے کیتا ہے اچانک انج نظر ولایت چکی فرمایا اما ارایا کی آنی پئیے آندی پوچھیا تھاڈے وچ کوئی حکیم ہے وے فرمایا اما ارایا میں بھی حکیم ہاں میرا بابا بھی حکیم ہے میں بھی حکیم ہاں میرا بابا بھی حکیم ہے میرا دادا بھی حکیم ہے مائی 10 گل کی ہے آدھی میرا پتر بیمار ہے میں انہوں بھی کھانے فرمایا اما انہاں یزیدیاں کولوں اجازت تو لے لے میں چل کے تیرے منڈے نو ویکھنا وا مائی اجازت لے کے امام زین العابدین جدوں ٹری اپنے دروازے تے لے آ کے کھڑیاں کیتا آندی ذرا حکیم صاحب رک جاؤ میں اندر پردہ کروا کی ہوئی ہو مائی اندر گئی نالی واپس آ گئی اکھاں وچوں موٹے موٹے آنسو نے مائی روندی پئی امام نے فرمایا بی بی کی گل ہے مائی ادا اشارہ کر کے آندی ہے وے سونی صورت والیا وے حکیم صاحب واپس ٹر جاؤ فرمایا اما کیوں آندی میرے پتر نو بیماری او لگ گئی ہے جدا علاج ہی کوئی نہیں مقصد ایسی میرا پتر مر گیا چاہ میرے امام نے جملہ سنیا آپ تے چہرے تے سرخی جلال آیا فرمایا نہیں اماں اے جڑی بیماری دی تو پئی گل کرنی ہے میں ایدہ بھی علاج کر لینا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق فرمایا نہیں اماں جیڑی بیماری دی تو گل کرنی ہے میں تے ایدہ بھی علاج کر لینا وا آدھی حکیم صاحب میرا پتر مر گیا فرمایا اماں ذرا پیچھے ہو جا میرے امام جدوں ٹرے چل دیاں لڑکے دے قریب آئے او دے کول آ کے میرے امام نے فرمایا کم باذن اللہ فرمایا اٹھے اللہ دے اذن دے نال ادھر امام پاک دا اے جملہ فرمانا سی او دا منڈا اٹھ کے کھڑا ہو گیا جدوں منڈا اٹھ کے کھلوتا مائی ویکھ کے کہندی ہے آندی وے سونی صورت والیا دس تے صحیح تیرا نا کی ہے فرمایا اماں مینوں علی کہندے نے میرا نام علی اوسط ہے دنیا مینوں زین العابدین کہندی ہے آندی وے دس تیرے باپ دا نام کی ہے فرمایا اماں میرے باپ دا نام حسین ہے آکھن لگی حسین دے پیو دا کی نام ہے فرمایا حسین دے باپ دا نام علی ہے آکھن لگی وے ایک تے مینوں بھی پتہ لگا ہے کہ ایک حسین نو تے کربلا وچ قتل کر دیتا گیا ہے او دے نال بھی کچھ بندے انہاں نو قتل کیتا ہے فرمایا ہاں اماں بالکل میں اسے حسین دا پتر ہاں تے مائی انج کر کے ہاتھ بن کے ادب نال عرض کر دیے آندی وے حکیم صاحب ایتھے میرے پتر نو تے زندہ کر لیا جے تے جڑے کربلا وچ 72 مرے پے نے انہاں نو کیوں نہیں زندہ کر سکیا میرے امام نے فرمایا نہیں اماں تیرا پتر تے مریا سی تے مرے نو تے زندہ کر لیا ہے تے اماں جڑا اگے ہی زندہ ہوے علی اونوں کیویں زندہ کرے فرمایا نہیں اماں تیرا پتر تے مریا سی تیرا پتر تے مریا اینو تے زندہ کر چھڑیا ہے تے اماں جیڑا اگے ہی زندہ ہوے علی اونوں کیویں زندہ کرے
ओनू अली किवें जिंदा करे। काफिला चलदा गया, चलदियां चलदियां करबला तो टुरे, चलदियां कूफे दे बाजारां दे विचों गुजरदियां इब्ने ज़ियाद दा दरबार आया, उठों भी काफिला निकलिया। काफिला चलदा जा रही, चलदियां चलदियां बलदुल हराम दे कोलों जदों काफिला गुजरिया, एक ईसाई है जिहड़ा बलदुल हराम दा बादशाह है, अपने मकान दे उत्ते बैठा होया है। 6 बीबियां उहदे सामने बैठियां ने ते अपनियां बीबियां नूं सामने बिठा के कुरान दी तिलावत पिया करदा है। अचानक गली दे विचों एक काफिला गुजरिया, ओहदे बादशाह दे कन्नां दे विच आवाज आउंदी पई है, कोई पढ़दा पिया यासीन वल कुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम तंजीलल अज़ीज़िर रहीम। बादशाह अपनी बीवियां नूं कहंदा, ए किन्ने जुरत कीती है मेरी गली विच मुसलमानां दी किताब दी तिलावत करन दी। ओदी बीवी कहंदी आका 1 मिनट ठहरो मैं वेखनी है। ओदी बीवी उठी, इंज बारी चों ध्यान मारिया बाहर, परत के पिछा होके कहंदी है मेरे सरताज अजीब गल हो गई। उन्हें कहा की होया? उन्हें कहा अज तक ना कन्नी सुनिया ना अखी डिठा, होया की है? उन्हें आख्या एक सेरे थल्ले ताड़ कोई नहीं, थल्ला हिस्सा कोई नहीं, सिर्फ सेरी सेरे नेदे उत्ते टंगिया है। लब्बां विचों कुरान दी तिलावत दी आवाज आ रही, कुरान दी तिलावत दी आवाज आ रही। ओ बादशाह जल्दी दे नाल उठिया, थल्ले आया, आके पुछदा खौली नूं ओ ए सिर किदा है? उन्होंने कहा हुसैन इब्ने अली दा, हुसैन बिन अली दा। आंदा इहदे नाल दा भी कोई है जे कि नहीं? उन्होंने कहा हाँ बिल्कुल है। कौन है? आंदा ओ पिछे जिहड़ा मुंडा बैठा सवारी ते ओदा नाम अली ज़ैनुल आबिदीन किया जांदा है। ओ चलदियां चलदियां इमामे ज़ैनुल आबिदीन दे कोल आया, आंदा ओ जिहदा सिर सब तो अगले नेदे ते टंगी है ओ तेरा की लगदा है? फरमाया ओ मेरा बाप हुसैन बिन अली है। आखन लगा कि ओ तेरा बाप है, फिर जल्दी कर सवारी तो थल्ले उतरिया। आप थल्ले उतरे। ऐ सुनियो इमाम हुसैन दी मुहब्बत लेके आयो, शहीदां दा प्यार दिल दी अंदर लेके आयो। सुनना जरा शहीद जिंदा किवें में? आखन लगा ऐ ज़ैनुल आबिदीन सवारी तो थल्ले आ। इमाम ज़ैनुल आबिदीन जदों सवारी तो थल्ले उतरे, फरमाया दस की गली? आंदा ज़ैनुल आबिदीन जल्दी कर मैनू कलमा पढ़ा दे। ज़ैनुल आबिदीन जल्दी कर मैनू कलमा पढ़ा। फरमाया तेनू मुद्दतां हो गई ने, और अज तक ते कलमा नहीं पढ़िया, अज कलमा पढ़न की की वजह है? आंदा मैं कुरान पाक दे विच सुनिया सी कि शहीद जिंदा है, मैं नहीं समझदा शहीद जिंदा। मैं दसा जेड़ा बंदा मर जाए वो जिंदा किवें हो सकदा है? आपने फरमाया फिर हुण तेनू किवें पता लगिया? वो बोल के आखन लगा मैं ते नहीं समझदा, पर तेरे बाबे हुसैन ने नेज़े दी नोक ते चढ़ के कुरान पढ़ के दसिया है ओ यहया ईसाई ओ शहीद इंज जिंदा है जिवें हुसैन जिंदा। नमाज़े मुहब्बत दकी राज दसा
تو ویکھی نہیں تیراں دی چھاں تھلے پڑے کے ہے سوکھا کلام اللہ پیستر تے پڑی نا ہے سوکھا کلام اللہ پیستر تے پڑی نا ہے مشکل پڑھن نوک نیزے تے چڑھی کے آکھن لگا زین العابدین میں نہیں سمجھدا کہ شہید زندہ ہے پر تیرے بابے نے دسیا حسین انج شہید انج زندہ جویں حسین زندہ ہے اللہ فرماندا ہے جیڑا میرے راہ چ اپنی جان دے وے انہوں مردہ سارے بولیے انہوں مردہ نہ کہو شہید زندہ ہے شہید کی ہے بولو شہید کی ہے شہید زندہ ہے قافلہ چلدا جا رہا ہے امام زین العابدین دا ایک پتر بھی نال ہے امام زین العابدین رضی اللہ تعالیٰ دا ایک پتر کربلا دے وچے نام ہے امام محمد کی نام ہے سارے بولیے کی نام ہے بولو کی نام ہے اوے اپنے آقا دا نام ہے تے آقا دے پوتریاں دوتریاں دا نام ہے کی نام ہے امام محمد آپ دا لقب سی باقر کی نام سی سارے بولیے ایک جملہ عرض کرا کون امام باقر کون امام محمد باقر مدینے تو ٹرے مکے جا رہے ہیں حج کرنے واسطے آپ دے نال قافلہ ہے ایک آپ دا غلام وہ بھی نال ہے ایک مقام تے جا کے جدو قافلہ رکیا کچھ دیر پڑاؤ کیتا پھر جدو قافلہ ٹرن لگانا وہ غلام آ گیا ادب نال ہتھ بننے تے رون لگ پیا فرمایا خیر تے آئی کیوں رو پے ہیں میرے بوئے تے بہ کے رویں میرے بوئے تے بہ کے رویں حضور میرا گدھا مر گیا جدے تے میں سواری کرتا سا نا کھوتا میرا مر گیا فرمایا نواں للہ کی فرمایا آندہ حضور جیب اجازت نہیں دیں دی فرمایا میں لے دیاں تھوڑی چوپ تو بھی صدقے جانا بس میں تھوڑی سوچ تو بھی پہلے چھڑ دینا بیان کیونکہ صبح جمعہ تو مبارک ہے اس وجہ سے میں عرض کیتا ہے بالکل شارٹ وقت دے اندر عرض کرنا سرکار دی آل سرکار دی عظمت عرض کرنا چاہنا فرمایا میں لے دیاں آندہ جی لے کے دے تے سکدے ہو کیڑا کمی ہے کیڑا کمی ہے فرمایا پھر جی نواں جو لے کے دینا جے وہ جڑا پیچھے مویا پہ ہے وہ ہی نہیں دے دیں دے ماشاءاللہ وہ جناب جڑا پیچھے مویا پہ ہے وہ نہیں آپ نے فرمایا وہ جو لینا ہی تے نواں لے لے ہائے ہائے انہاں لوکاں دے عقیدے بھی چنگے سن ہیں بندے چنگے سن تے عقیدے بھی چنگے سن آج کل بندے بھی پیڑے آ گئے تے عقیدے بھی تے پھر انج بھی انج اگے نالوں بھی کم گیا گواچا ہے عرض کیتی حضور نواں جو لے کے دینا ہے او جڑا پیچھے جو مویا پہ ہے او جو کتے کھان گے او ہی دے دیو امام محمد باقر بے کے مسکرائے فرمایا بڑا سیانا ہے بڑا سیانے فرمایا چل ٹر پیچھے جدوں آیا پیچھے چل دیاں امام محمد باقر رضی اللہ کو تعالی عنہ آپ جدوں دے گدے دے قریب آئے آپ نے آ کے ایک نظر گدے والوں ویکھیا تے ٹھڈا ماریا فرمایا او ایتھے لمما پیا ہے اٹھ ایتھے لمما پیا ہے اٹھ بس ٹھڈا بجن دی دیر سی کھوتا اپنے کان چاڑدا کھڑا ہو گیا ہن جدوں او غلام امام محمد باقر دا غلام جدوں انہیں تکیا ویکھ کے آندا اے علی دا اے چل دکھیاں دا سجنی جدروں لنگدا گیا رنگ لوندا گیا جدروں لنگدا گیا مل کے ذرا پڑھ لو جدروں لنگدا
کچھ پڑھتے ہیں باقی تو انجاں جی کرتے چلو سر بھی ٹھیک ہے پر تھوڑی جی نال زبان بھی چٹاکی دی ہلا لئیے تو مزہ بس وکھرا ہی آ جاتا ہے اے جدھروں لنگدا گیا سرکار دی آل دا ذکر کرنا ثواب ہے نا بولو تو صحیح کدا دل کردا ثواب لین تے ادھر ہاتھ چکو ہم انہاں دی زیارت کراں اب کیمرے والا ماری وہی دھیان پرلے پاسے کوئی تھلے تو نہیں کسی ہاتھ ٹنڈا نہیں کرنا انج کر کے پورا ہاتھ کھڑا کرو لو ہن ہاتھ تھلے کر لو ایک باری سینے دا ٹل لا کے آکھو اے علی دا اے چن دکھیاں دا سجنی جدھروں لنگدا گیا جدھروں لنگدا گیا جدھروں لنگدا گیا رنگ لاتا گیا جدھروں لنگدا گیا امام محمد باقر رضی اللہ کو تعالی عنہ رات دا ٹائم ایک بندہ مکہ پاک تے ٹریا چلدیاں مدینہ طیبہ ول آ رہی ہے ذہن وچ خیال ہے آندا ہے او نبی کریم دے غلاماں او ایتھے مکے جو زندگی گزاردا پیا او چل مدینے چلیے اوتھے نبی دی آل بیٹھی ہے چل او دی زیارت کر آویے ایتھے جو بیٹھا ہے چل مدینے چلیے ایک جملہ میں کہنے لگا قابل توجہ کتھے چلیے آج ایک خوش نصیب دا نام نکلنا ہے مکہ شریف اور مدینہ شریف واسطے کتھے بولو المدینہ چل مدینہ آج نہیں تو بولو آج نہیں تو چلیے مدینہ جڑا ہولی ہولی بولدا پیا ایدہ دینے جان دا پروگرام تے نہیں ہاں ایک میری بات یاد رکھو نیت چنگی ہوئے نا ہاں نیت چنگی ہوئے نا تو ٹوری جاندے نے تو یہ صرف بندہ مذاق ہی لے کے آوے نا تو پھر راہ چی رولا کئی مر دے نے ہاں چلیے مل کے میں نہ رکھو شہر مدینے چلیے شہر مدینے چلیے شہر مدینے چلیے شہر مدینے چلیے اوتھے رحمت باجا ماردیاں شہر مدینے چلیے شہر مدینے چلیے شہر مدینے چلیے اوتھے رحمت باجا ماردیاں عرش تو شانہ اچیاں عرش تو شانہ اچیاں میرے مدنی دے دربار دیاں عرش تو شانہ اچیاں عرش تو شانہ اچیاں میرے مدنی دے اماں عائشہ دا او گھر ہے جتھے ماہی جلوہ گر ہے اماں عائشہ دا او گھر ہے جتھے ماہی اور نال کچہریاں لگیاں نے صدیق عمر حبتا دیا شہر مدینے چلیے شہر مدینے اوتھے رحمت باجا اس بندے نے سوچیا ایتھے جو بیٹھے چل مدینے چلیے وہ بندہ ٹردیا مدینے والا آیا مدینے تو ایک منزل پیچھے ہی سی تیزی نال بارش دا نزول ہویا بارش وچ بھج گیا ٹھنڈ لگ پئی لگن وہ ٹھنڈ دے وچ بھجدیاں مدینے شریف دے وچ جدوں آیا نا ایک بندے نے پوچھدا یار میں امام محمد باقر دے کول جانا ہے انہیں باں تو پھڑیا تے لے کے آپ دے بوئے تے آندا اے بوئے ادھی رات دا ٹائم او کر کے نہ گل ٹر گیا ہن بوئے کے کھلو کے نہ اپنے دل وچ سوچدا ہے ادھی رات دا ٹائم ہے گل چنگی نہیں کہ ادھی رات نو نواسا رسول نو تنگ کراں ایتھے بوئے کے بہ جانا سویرے تے نکلنا ہی نہیں نا ہائے ویکھو ادب تو جدو بندہ ادب کرے پھر پار بھی تو لگ ہی جاندے نا اپنے دل سوچ دے آندا صبح
امام پاک جدوں نکلن گے پھر گل کر لواں اینی گل جدوں دل دی اندر سوچی اندروں امام محمد باقر رضی اللہ تعالی عنہ اپنی آواز دیتی اپنی نکرانی نو فرمایا نہیں کرمالیے ایتھے اندر بیٹھی ہے بنے ابن عطا مکے وچوں ٹر کے آیا ہے انہوں ٹھنڈ پئی لگ دیا جلدی کر بوا کھول دے مدینے دا مسافر آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جلدی کر امام محمد باقر رضی اللہ تعالیٰ عنہ اے بھی کربلا دے واقعہ وچ موجود سا نہیں روایت وچ 2 سال دی عمر سی ایک روایت وچ 2.5 سال دی عمر کربلا دی لڑائی دے اندر بھی موجود نے آپ نے بھی وہ کربلا دا منظر دیکھیا امام پاک رضی اللہ تعالیٰ عنہ دا سر نیزے تے چڑھ کے جاندا ہویا کوفے دیاں گلیاں دے اندر پھر اس تو بعد دمشق دے بازاراں اندر سر حسین جاندیا ویکھیا حضرات گرامی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اتنیاں قربانیاں دیتیاں فقط وجہ ایسی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار سب کچھ جاندہ ہے جائے پر توڑا دین سلامت رہنا چاہیے ہے حضرات گرامی نواسہ رسول امام پاک رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان اندر قربانیاں پیش کی تھیاں تے آج محفل بڑی سونی سجائی دے اہل بیت دی عظمت دی خاطر انہاں دی شان دے وچ محفل سجائیے جنہ دوست احباب بھی محفل سجائیے انجمن غلامان مصطفیٰ دعا کرو کہ اسی تیان ہے نا سی سرکار دے غلام ہاں کاش کل قیامت دا دن ہوئے سرکار بھی آکھنا او آ رہے ہیں میرا غلام میرا بڑی مزے دی تھے گال کی تھی ایک شاعر نے مزہ تب ہے سرکار محشم کہہ دے مزہ تب ہے سرکار محشم کہہ دے وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے وہ دیکھو ہمارا گرامی قدر حضرات میرے تو بعد بھی انشاءاللہ بیان ہونا ہے نعت خوانی ہونی تو لہذا میں اپنی بات نوں اتھی ختم کر دے ہویا دعا کرنا اللہ تعالیٰ میری تو اڈی آدری سب دی اپنی بارگاہ قبول و منظور فرمائے اللہ تعالیٰ سب دا آنا جانا بیٹھنا ذکر کرنا سننا سنانا قبول و منظور فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین حضرت گرامی قدر آج کی سنورانی متبرک محفل پاک میں ہمارے درمیان محدث اعظم ساؤنڈ اور مووی کیسٹ سیڈیز کی حوالہ سے ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد کا یہ وہ خوبصورت ادارہ ہے کہ جسے عالم اسلام کے ممتاز خطباء علماء ثناخوان نشری الہام قرہ کی ویڈیو اور آڈیو سیریز جو ہیں وہ آپ حضرات کو دستیاب ہو سکتی ہیں آج کی اس محفل پاک میں یہ ساؤنڈ سمیت ایچ ڈی کیمروں کے ساتھ پوری محفل پاک کی کاروائی کو محفوظ کر رہے ہیں آج کی اس محفل پاک کی مکمل آڈیو ویڈیو سیریز آپ حضرات ڈیویڈیز ان سے حاصل کر سکتے ہیں پیرکاری محمد جہانگیر رضوی صاحب سگی محدث اعظم ساؤنڈ اور مووی کیسٹ ملٹی میڈیا اور ڈیویڈیز کے حصول کے لیے ارشد مارکیٹ جنگ بازار محدث اعظم ساؤنڈ اور مووی میکرز کے حوالہ سے آپ حضرات نے ہمیشہ یاد رکھیں ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد